الحمد لله وكفى والسلام على سيد الرسل والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے سچے مسلمانوں السلام علیکم. حمد و ثنا درود خاتم الانبیاء علیہ التحیت و ثناء بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل جلالہ دی پاک بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچید نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصا نفس و شیطان دے فتنیاتوں دائمی پناہ بخشے. اپنے پیاراں دا صدقہ دین حق دے حق فقیراں دا صدقہ رب العالمین جل مجد الکریم بندہ ناچید نو کلمہ حق بولن دی اپنی رحمت دا صدقہ توفیق عطا فرما. کھو وزیر اعلی چک نمبر 132 پہلی مرتبہ حاضری دا شرف حاصل ہویا ہے. اس علاقے دے غیور سنی مسلماناں درویشاں
رل مل کے اس مبارک محفل دا اہتمام فرمایا ہے۔ مولا تعالی انہاں دی ساجزانہ کاوش خدمت تمام نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول عطا فرماوے، خاندان سنگیاں دوستاں سمیت دارین دی سعادت بخشے۔ عزیزان گرامی، جو وقت اللہ تبارک و تعالی جل شانہ منظور ہویا، میں جناب دے سامنے جس موضوع تے خطاب کرنا ہے اوندا عنوان دس دنا، کلمہ شریف دی حقیقت۔ ذوق نال بولو چا سبحان اللہ۔ فکری اور اصلاحی موضوع ہے، وقت دی ضرورت ہے۔ نماز، روزہ، حج، زکات، صدقہ، خیرات، میلاد، 11ویں 12ویں، تسبیح، سچ بولنا، تمام دیا تمام نیکیاں قبول ہی ادو ہونیاں نے جدو کلمہ صحیح ہونا۔ جس کلمے دے اندر خلل ہے تے کعبہ دے اندر کھڑو کہ نہ کروڑا سالاں دیا نمازاں او رائے گاں جانے گا۔ انشاءاللہ العزیز جے توجہ نال سنے گا تے جناب دا دل ضمیر فیصلہ کرے گا بھئی یہ کلمہ تے اس طرح سنتے ہی اج پے۔ کوئی ڈرامہ نہیں، کوئی مذاق نہیں، انشاءاللہ کلمے دی حقیقت جدو جناب دے سامنے کھلنی ہے نا، تیرا دل ضمیر آکھے گا بھئی یار کلمت مڑ پڑھنی اس طرح چاہیے۔ ایک کلمہ شریف کسے کافر نو جدو اسلام ایک داخل کری دے نا تے انہوں ایوئی محمد پاک دا پالو کلمہ شریف پڑھائی دے۔ مسلمان ایسے کلمہ پاک نو کوئی 10 سالاں تو پڑھ رہا ہے، کوئی 20 30 40 50 60 100 سال تو پیا پڑھدا ہے، کوئی مسجد وچ بیٹھ کے پڑھدا ہے، کوئی فصل نو پھر دیا کلمہ شریف پڑھتا ہے، کوئی اپنے رزق دکان دے پھٹے تے بیٹھ کے محمد پاک دا کلمہ پڑھتا ہے، کوئی خوش نصیب بندہ رات نو سون لگے بستر تے محمد پاک دا کلمہ پڑھ کے سوندا ہے، خوش نصیب نہیں۔ بہتی دنیا رات فلمہ ڈرامہ دے اندر ہی گزار چھڑ دیے تو ہی سو جاندے نے، اور خوش نصیب ہے جنہوں سون لگیا بستر تے محمد دا کلمہ نصیب ہویا، ہو سکتا ہے سویر ہوئے نہ ہوئے، جاگ گئے پھر محمد پاک دا کلمہ پڑھ کے جاگ دے۔ اج سانو خبر تے ہوئے نہ بھئی لا الہ الا اللہ اے آئے کی بزرگ فرماتے ہیں عمل کی بنیاد ہوتا ہے عقیدہ، اور عقیدے کی بنیاد ہے کلمہ شریف۔ اگر عقیدے کے اندر ہے خرابی، عقیدہ ہے خراب، عقیدہ ہے بھڑا، لکھا ورہ دیا عبادتاں کیتیاں مولا تعالی دی بارگاہ دے اندر رائے جانیاں رب قبول نہ کرنی کدو جدو عقیدہ خراب، عقیدہ خراب عمل باطل، عمل باطل۔ اگر کلمہ دے اندر خرابی پھر عقیدہ باطل۔ این سمجھو بھئی کلمہ شریف ساڈے عمل اور عقیدے دی بنیاد جنوں آسان نہیں آکھدے۔ اس کلمے دے حوالے نال انساناں دے 4 طبقے بنتے،
چار گروہ بن گئے کلمے دے حوالے نال ذوق نال بولو نا سبحان ڈرے بیٹھے ہو اونج سنو نا جی دین دی محفل سنی دی کلمہ شریف دے حوالے نال انساناں دے چار طبقے بن گئے پہلا طبقہ لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف دا زبان تے انکار کردا ہے اور اندر دل وچ بھی کلمہ شریف دا انکار کردا ہے پھر تو اینو مندا ہی نہیں کافر کیے کافر دوسرا طبقہ لا الہ الا اللہ محمد رسول اللہ یعنی کلمہ شریف دا زبان تے اقرار کردا ہے مگر دل وچ کلمہ شریف دا انکار کردا ہے زبان تے ہے اندر کوئی نہ اندر منکر زبان تے اقرار یہ ہے منافق کیے منافق تیسرا طبقہ لا الہ الا اللہ زبان سے بھی پڑھتا ہے اور اندر دل میں کلمہ شریف نو من کے پڑھتا ہے زبان تے اقرار بھی ہے دل میں اقرار ہے من ہے یہ ہے مومن دا اندر دا منن پہ دسدا اے مومن چوتھا طبقہ لا الہ الا اللہ کلمہ شریف زبان تے بھی پڑھتا اور اندر دل وچ بھی کلمہ شریف نو من کے پڑھتا اور مرشد کامل دے چلاون نال اس کلمے دے راہی چل کے نا تے اندر دا ویڑا مڑ کردا صاف اے مقام مرشد تے چلایا لگدا آپ بندہ کہ نا بھئی میں اے کلمہ بھی پڑھی رکھا تے مڑ عبادتاں تے رات دیاں جاگنا تے سارا تے مڑ من صاف کرا نہ کر سکدا اے مرشد تے چلایا ہی بندا کلمہ زبان سے بھی پڑھتا ہے اور اندر دل وچ بھی من کے پڑھتا اور کامل دے چلاون نال تاجدار گولڈا پیر مہر علی جیسا کوئی فقیر لب جاوے او تے چلایا اس کلمے دے راہی چل کے تے اندر دا ویڑا کرے صاف ہر غیر مکٹھے ایک وساوے او بندہ عارف باللہ بابا فرید خواجہ فرید دادا حجویری خواجہ اجمیری تاجدار گولڈا پیر مہر علی جنہ کلمے نال من صاف کیتا ہے کامل دے وسیلے نال ذرا ڈٹ کے آپ سبحان اللہ اے ان چار طبقے بن گئے کلمے دے حوالے نال اب بھائیا سونا نہ آیا بیٹھا بسم اللہ توجہ میرا رکھنی یہ آگے تو پھر سن میں ہوں ہلا نولڑ کوئی نہ دینا موڑا کہ تو مولوی صاحب سختی کردا ساڈے کول دعائے قنوت سندا بالال نہ ویکھ توجہ میرا رکھ جو میں پڑھ رہا جو میں سنا رہا تو سن تو سنن آ گیا محفل باہروں بیٹھا رہندا میں تین کچھ نہیں سی آکھنا ہن آ گیا ہن سن توجہ میرا رکھ تاکہ میرے آون دا مقصد تیرے آون دا مقصد پورا ہو میں گیا نہ ہونا جو فلم لگی ہوئے تو ساہ مکہ ہوں نال دے منڈے بال چھوٹے نو کنگڑ نہیں دیندے مار دا تھپڑ چوکے دی ماں نو پائی ساتھ گالا تھپ داندا یہ نو لے جا بدتمیز نو سارا شور پائی کھلا ڈرامہ نہیں سمجھ آیا جو تو دین سننا ہے تینج سننا ہے عالم دا مو انج ہونا ہے تو سننا آکھیا مولی صاحب آسائی پکے ہیں سانو بھی تے موڑ کسے تروڑنا ہے آسا تیرے ورگے کولو نہ ٹوٹنا تے سونا اے ٹوٹنا ادو جو فضل ربی ہونا انہیں جو دو طبقیاں جانا جہنم
اور دو طبقیاں جانا ہے اللہ تعالی دی جنت. کافر ہمیشہ دے واسطے جہنم جانے لعنتی کلمے نو مندے ہی نہیں. کافر انہیں جہنم جانے اللہ دا قرآن بول پہ اعدت للکافرین جہنم دی اگ نو اسا کافراں دے واسطے تیار کر کے رکھا ہے اللہ دا قرآن. کافر کتھے جانا ہے؟ جہنم جانا. ایک گل کہہ دسی من دیو قرآن نو. آمین. اللہ سونا ہے قائم رکھے. دوسرا طبقہ منافق انہیں بھی جانا ہے جہنم. اے گل کتھے لکھی ہے؟ اے بھی اللہ دا قرآن. منافق بھی کتھے لکھا ہے؟ اللہ جل شانہ دا کلام ہے. تے منافق دے بارے رب سونا فرما رہا ہے ان المنافقین فی الدرک الاسفل من النار. منافقاں واسا جہنم دے آخری طبقے دے اندر رکھ کے نا تے انہاں نو دینا ہے عذاب. منافق بھی ہمیشہ جہنم. کافر بھی منافق بھی. تو منافق ہے کون؟ زبان تے لا الہ الا اللہ دا اقرار، دل وچ کلمے دا انکار، یہ ہے منافق. اور کافر بھی جہنم. بولتے پاؤ یار. منافق بھی کہہ دیتی ہے جہنم. بیان کیا کیتا ہے اللہ دے قرآن. اور دو طبقیاں جانا ہے اللہ سونے دی جنت. انہاں چو ایک تے طبقہ ہے کاملین، ہے انبیاء و رسل، صحابہ، آل بیت، تابعین، تبع تابعین، ائمہ مجتہدین، ہیں جڑے مومن کامل ہیں، مہر علی جیسے، داتا جویری جیسے، ایک کاملین مخلصین. انہاں بغیر حساب و کتاب جانے اللہ تعالی دی جنت ہمیشہ. باقی رہا کمزور ایمان والے تیرے میرے ورگے، کمزور ایمان من تے بیٹھن کلمہ شریف نو اندر بھی اور زبان تے بھی قرار، لیکن ہے کمزور. کی مطلب؟ جو اللہ تعالی احکامات اپنے پاک کلام وچ مومن نو دتے پے آ کر آ نہ کر. جتھے اللہ فرمایا سی کر آسا نہ کیتا، جتھے فرمایا سی نہ کرو او آسا کر دے رہے. زمانے دے جرم گناہ آسا بن گئے مجرم گناہگار. مومن تے ہاں نہ پر ہاں گناہگار. اللہ سونے دیا حداں توڑیاں، اللہ سونے دے حکم نہ مننے، آپ بن گئے گناہگار. ہوں اللہ تعالیٰ دا جڑا قانون ہے، اللہ سونے انہاں گناہاں دی وجہ نال جہنم سٹنے. لیکن ہمیشہ کافر ہمیشہ تے منافق بھی تے گناہگار انو اللہ تعالی جہنم سٹنے سزا دینی ہے نافرمانی دی وجہ نال. ہن او مولا تعالی دی مرضی ایک سیکنڈ رکھے. کلمہ سمجھا رہا ہوں. اون دی مرضی منٹ رکھے، دیار رکھے، نہ رکھے، اونوں کدے پھڑ لینا نہ رکھے. جنوں سزا دینی ہے تے جہنم دا تے ایک سیکنڈ اوکھا. سزا دین دے بعد پھر اللہ سونا کڈ کے نہ ہمیشہ دی جنت. جاگ دے بیٹھے ہو، ہاں ذرا ذوق نال آکھو سبحان اللہ. انہیں چار طبقے
کلمہ شریف دے حوالے نال بنے انہاں چ دو جہنم تے دو جان گے جنت ہن کافر انکاری تے جے ویڑا صاف کیتا ہے او وی 14ویں دے چاننا کو چمکدا پیا داتا اور مہر علی بابا فرید خواجہ فرید ہن مومن تے منافق کی مومن تے منافق ہن انہاں دا کلمہ میں کھولنا کیونکہ زبان تے لا الہ الا اللہ اے مومن بھی پڑھتا ہے منافق بھی پڑھتا ہے فرق نہ دا اے بھئی ایک وچوں من کے پڑھتا ہے تے ایک وچوں انکار کرتا ہے مگر زبان تے پڑھتا ہے پڑھانے چ دوویں جڑ گئے تے سانو کیویں پتہ لگ سی بھئی اے وچوں پیا پڑھتا ہے تے آ اتوں ہے صحیح ہن آپا کیویں پہچان کرسوں بھئی سانو دل دے حال راز دا تے پتہ کوئی نہ سانو کیویں خبر کیں جونیاں بھئی وچوں من کے پیا پڑھدا یا خالی اتوں پیا پڑھدا انکار وچوں کر کے پڑھدا ہے خالی اتوں پیا پڑھدا ہے ہن انہاں دوواں دے کلمے دا حال تیرے سامنے رکھاں گا تاکہ مومن تے منافق دی پہچان ہوے اور محمد دا کلمہ کھل کے سامنے آ جاوے ذوق لا قسم خدا دی کر کے اللہ ذرا غور فرماوی لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ شریف جڑا زبر میں ہے ان دا پہلا حرف لام یا ابتدا کرنے لا الہ پہلا حرف لام ان دا آخر حرف ہے محمد رسول اللہ کلمے دے حرف کے حروف تاکید لحاظ نال او برابر نہیں نماز دیا کتاباں اٹھا ترجمہ پڑھ او بھی برابر ہی مگر انہوں پڑھن دا فرق زمین آسمان نہیں مومن لا الہ الا اللہ مومن کے پڑھتا ہوئے منافق خالی زبان کے پڑھ لینا بزرگ فرماتے ہیں مومن بندہ جو لا الہ الا اللہ من کے پڑھتا لکھا مشرکان دے پہاڑ پڑھتے ہیں برادریاں پیچھا ہٹ جاندیاں دوست سچی یاروں پیچھا ہٹ جاندے ہر پاسے تکلیفاں دا آغاز ہو جاندا ہے ستایا جاندا ہے مشکلات آ جاندیاں کدو جدو لا الہ الا اللہ من کے پڑھیا جاوے صدقے جاواں میرے عربی تاجدار دا ایک یار ہے جنہاں دا نام حضرت سیدنا سلمان فارسی ملک فارس مجوسیاں دا جتھوں دا کسرا بادشاہ ہو گزراوے اتھوں دے رہن والا حضرت سلمان اما مجوسن سی باپ بھی مجوسی خاندان برادری قبیلہ تے محلہ مجوسیاں دا سی میرے عربی تاجدار مکہ پاک چھڈ ہجرت فرما مدینے تشریف لے آئے رستے دے اندر سلمان مل گئے نور قلب اسلام کی دعوت دیتی سلمان نے قبول فرمائی مدینے دے تاجدار تو ہتھاں دے اندر سلمان دا ہاتھ پھڑیا گئے لا الہ الا اللہ پڑھائے اور اس کلمے ایسا رنگ چڑھایا میں واپس جب سلمان ملک فارس اپنیا خبرہ تے پہنچیا پیا سلمان تے محمد دا کلمہ پڑھ مسلمان ہو گیا جس گلی بازار کے اندر چلتا سی کامے تے میوے تے الانے وجن لگ پایا کوئی نال بٹھاؤ تے راضی نہیں سنگتاں ٹوٹ گئیاں یارانے ختم ہو گئے گھر آن وڑیا وے سچی ماں خبر پڑی سی وہ بھی تکلیف دین لگ پئی ہے باپ آیا تے ظلم کردا ہے صبح ماردا ہے شام ماردا ہے وہ سلمان محمد دا کلمہ جھوڑ کے فرمایا اے تے چھڈن والی شائی نہیں مار کھا رہا وے ماں بھی ستاندی ہے باپ بھی ظلم کردا ہے اوکھا ویلا سلمان دا شروع ہویا وے تے لا الہ الا اللہ نو پڑھ کے پڑھیا
سوکھا نہیں. علامہ اقبال فرماؤندے میں جب لا الہ الا اللہ پڑھنا وہاں میں تے کمبل لگ جانا. کیوں میں لا الہ الا اللہ دیا مشکلات جاننا اے سوکھا نہیں ہے. قدم خدا دی پوچھے کلمہ کے ڈاکھے کربلا دے مولا حسین کو پوچھ کے ویکھ لے اے کلمہ سوکھا نہیں. ہاں دنیا تے بتھیری نو پڑھ لئی زبان تے لا الہ الا اللہ پڑھنا اے آسان ہے. اے دل نال من کے پڑھنا اے بڑا اوکھا ہے. سلمان مار کھا رہا ہے پر کلمہ محمد دا چھڑدا ہی نہیں. مار کھاندیا کھاندیا آخر مار تھک گیا. باپ کہن لگا سلمان ساڈے کول گل برداشت ہوندی نہیں. یا محمد دا کلمہ چھوڑ دے یا گھر چھوڑ. حضور نے سلمان نے فرمایا اے اماں جی گھر چھڈا گا پر محمد دا کلمہ نہیں چھڈا گا. گھر چھڈیا وے کیوں کادی خاطر کیا 700 وسیب نہیں چھڈا جاندا. او مڑ میاں مولوی صاحب چپ کر وسیب مڑ جی میں وسیب آکھے واہ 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 کلمہ جی میں سے مڑ صاحب وسیب چلدا مننی پوندی جامنا پوندا وسیب جو ہے ماں پیو صاحب پیچھے اسلام ال بڑھنا کوئی آسان نہیں. تو جے بڑھا وے مڑ نکلنا بھی آسان. گھر چھڈیا سلمان برادریاں ٹوٹ گئیاں. سنگتاں یارو بیلی رات نو جنہاں کولوں بہ کے محفل کردا سی نا برائی دیاں ختم. دربار رسالت کے اندر سلمان حاضر ہے. عرض کردہ کملی والے چھڈ آیا یا رسول اللہ. ماں باپ چھڈ آیا گھر چھڈ آیا ملک برادری سنگتاں سارا کچھ چھڈ کے یا رسول اللہ میں حاضر ہوں. میرے آقا نامدار میں جب سنی نہ داستان سلمان کی حضور رحمت للعالمین میرے آقا نامدار عزت کا تاج سلمان نے پھر پوایا. حضور نے فرمایا سلمان آج کے بعد محمد بھی اہل بیت کے داخل ہے. انج عزت میرے آقا نامدار سلمان نو بخشی. حضور نے فرمایا سلمان ملنا آل بیت. حضور نے فرمایا صاحب اے تیرا سلمان کے بعد محمد بھی اہل بیت ہے. آل بیت حضور نے شامل فرمایا سلمان نو اعزاز بخشا. اے حضور دا سلمان مدینے دی بازار کے اندر کھڑن کسے صحابی سوال کیتا سلمان تیری اماں دا نام کی ہے؟ فرمایا اسلام. وہ سلمان تیرے ابے دا نام کی ہے؟ فرمایا اسلام. تیرے مامے چاچے دا نام؟ فرمایا اسلام. دادے نانے دا نام؟ فرمایا اسلام. وہ سلمان جس ملک دا ملک دا نام کی ہے؟ فرمایا اسلام. سائر حیران ہویا. عرض کردہ سلمان راز کھول ماجرا دس وجہ کی ہے. جی میں ماں باپ دا نام پوچھا تے اسلام. چاچے مامے دا پوچھا تے اسلام. دادے نالے دا پوچھا تے اسلام. جے میں ملک دا پوچھا تے اسلام. سلمان راز تے کھول اے ماجرا تے گرا کھول وجہ کی ہے. حضور دے دربار میں فرمایا بلیا جدوں دا اسلام چاہیا وا اسلام رہ گیا وے باقی رشتے تعلق ختم ہو گئے اسلام ہی رہ گیا. ہاں اے سوکھا نہیں. سبحان اللہ مٹھیا میں نہیں چاہتا بھائی 2015 لگا ہے اور مارو تے وہ بھی اتنے سبحان اللہ تے ہسپتال جانا پوے. میں تیرا پیسہ نہیں لوانا چاہنا مٹھیا. جی بی بی جانتی ہے نا کعبہ شریف تلبیہ پڑھ دی ہن تے خیر گامن آکھ سکدی اونچے اونچے اوتے کعبہ دے کول کھلو کے بی بی اللہم لبیک لا شریک لک ایویں آندی ہے. چلو اتنا زور تو صحیح مار اتنی تے حق بندا کہیں جدو آخنا آخو سبحان اللہ تو کیویں آخنا سبحان اللہ. اب مت پنڈ والے سن لو محفل ہو رہی واہ وہ فقیرو مٹی سواج پانا اس زور نو جڑا سونے دے نام تے نہ لگے.
صدقے جاوا اج دا کلمہ صدقے میرے آقا نامدار نے ان عزت بخشی فاروق اعظم جدو بادشاہ بڑے اسلام محفل حضور دے غلاماں دی لگی تھی فاروق اعظم نے تشریف لے آئے عاشق حضور دے صادق بیٹھے سن گلاں عشق دیاں پکڑ دے حضور دے عشق دیاں گلاں ہو رہی فاروق اعظم تشریف لے آئے فاروق اعظم جدو سنیا بھئی گلاں تے عشق دیاں نے کدے ذکر حضرت بلال دا ہو رہا کدے کتے حضور دے یار دا ہو رہا فاروق اعظم نے انہاں بھی حضرت بلال دا ذکر فرمایا فاروق اعظم نے فرمایا یار ہو کہ تن بلال اسلام میں جائے تو اسلام دی ابتدا سی 6 صحابہ حضور دے اسلام میں جا گئے 7واں حضور دا بلال آیا ہے مکہ دے کافر پھڑ لیندے گلیاں بازاراں دے اندر پتھر مار دین کدے تپتی ریت تے لمبا پا چھڑ دین چاٹی پتھر دی سینے مبارک تے حضرت بلال دے رکھ دین آپ دے کپڑے مبارک ہونا اتار لینے کپڑے لا لینے اب آئیے نو اٹھاؤ عالم مینو آگن رات دی محفل دے اتھے دین نو سمجھے رات صدقے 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 قدم خدا دی موسلا ستا اے جاگ پیا کافر سو جائے ستا ہی قدم خدا کہ کرا جاوے بندہ کیڑے پاس سنائی دا چلو بچار کو لکھاں چو ہیک نکل آوے ہون سائکڑاں چو ہیک دے نکلن دی سائکڑاں چو امید کوئی نہ ہون لکھاں چو ہیک دے نکلن دی امید فقیرہ جتھے تو میں اکھ کھولی بیٹھے نا ہون لکھاں چو کوئی ہیک کرک سی اسلام سیکڑا چکو نہ جا محکم دین سیرانی کھرل پاک 13ویں صدی دا فقیر ہے خلیفہ پاک نے فرمایا فلاں علاقے میں جاؤ مومن تلاش کر کے لا خلیفہ ٹر گیا ہے واپس آیا قبلہ محکم دین سیرانی کھرل پاک خانقاہ شریف بہاول پورا لیا فرمایا خلیفہ بتاؤ مومن کتنے عرض کردہ دور ہو کلمہ پڑھنا لے سارے مومن 6 کلمہ پڑھنا لے آنچتے آپ پتہ موڑا ویکھو نا بندہ آپ نو ویکھے تو کچھ نظر دی وہ آپ نو جدو بندہ ویدھا نا تو بندہ دے مومن میں حاجی میں نمازی میں قاری میں عالم میں فقیہ میں محدث میں نمازی تے میں تہجدی تے میں نفل تے میں تلاوت انہوں آپ دے جرم نظر میں ہاں تے جدو قرآن کھول دے نا تے شیشہ قرآن قرآن دے تے موڑ بندہ جدو ویدھا دے میں ہاں ایکو نہیں تے میرا پاس آئی اور پیا بڑھتا ہے ہن اپنے آپ پتہ نہیں کی ہو سوں میں پاک بانتے میں خبر میں تے عالم ہو گیا کاک کو نہ تے جدو قرآن راز کھولا نا خبرہ موڑ لگ سکتا جیڑا کعبے دا پھیرا مار کے آوان دا بس میں تو ہو گیا نا جنت میری پکی حاجے میں نو کہیں روکنا رہا دے کہیں ملاد چکر ہو سکے تو میں نو مولی دے دیا ٹکٹ ہے حالی کو کفر پوئے 50 میں چڑھا بیٹھا یہ تے ادھا کلمہ جدو میں کھولاں گا تے خبر موڑ لگے گی بھئی تیرا بننا کیڑا پیا بڑھا دا اسلام کلمہ شریف نعوذ باللہ من ذالک کے کو ڈرامہ ہمیں حسین بہت کر دے رہے ہیں فاروق اعظم محکم دین سیرانی فرمایا بتاؤ حضور کلمہ پڑھنا لے سارے پر وچو مومن 6 صدی کتنی آپ موڑ کتنی اچ بیٹھے ہیں کیا آپ 15ویں اچ بیٹھے کئی ورلے موتی لائے تری اچھا اچھا سبحان بلال دا ذکر ہو رہے ہیں عاشق صادق دا کرن والی زبان فاروق اعظم دی سی
حضرت بلال پاک دے جسم دے کپڑے انہاں لا لینے لوہے دے پوا دینے عرب دی تپدی پتھریلی زمین تے سورج دے سامنے رکھ دینے شلاما پہنیا لوہا گرم ہونا تھلے بلال پاک تماس سڑ جاؤ چیخا اٹھنیا لوہے دے سریے اگ وانگو پال کے آپ دے جسم مبارک تے داغ دینے ناس سڑنا دھواں اٹھنا حضرت فاروق اعظم ذکر پکر دے حضرت بلال کا سچا جو سی سامنے گھور حضور دا غلام بیٹھا جدا نام حضرت سیدنا مقداد بن اسود جدو فاروق اعظم کول حضرت بلال پاک نے عشق دیا گلاں سنیا عائشہ سچا سی رضی اللہ عرض کرتا ہے امیر المومنین عمر سی بے شک بلال نو بڑی تکلیف آئی کلمے دی وجہ نال بڑا ستایا گیا ہے پر امیر المومنین عمر سی میں بلال نال بھی ود ستایا گیا لا الہ دی وجہ نال فاروق اعظم نے فرمایا کیویں ہے حضور دا غلام حضرت مقداد کیونکہ ایک نالو ایک ود ود عاشق حضور دا جانوار نالا سچا محب آپ نے اپنا کپڑا مبارک کنڈ کو اٹھایا عمر نو عرض کیتی اے امیر المومنین عمر سے ذرا میری کنڈ والے دید مارو فاروق اعظم فرماندے نے میں جدو دید ماری ویکھنا کیاں پوری کانڈ تے چٹے چٹے رنگ دے داغ بڑے پھر بندہ ڈبا نہیں بن جاندا آپ مڑا نے مچھی کھا تے دودھ پیتا ہو سی اینو ڈبے ڈبے نشان پا گئے چٹے اس طرح دے نشان حضرت مقداد دی کانڈ تے لگے پے فاروق اعظم جدو ویکھیا نہ تو فرمایا مقداد خیر ہے کی بنیا کی ہے عرض کردا حضور ہن خود پیا دسدا عرض کردا حضور عمر سائیں میں جدو کلمہ پڑھ کے اسلام وچ آیا نا تے مینوں کافراں پھڑ لے کافراں کینوں ہون بھی کدے کسی نو پھڑا نہ ویزے لندن کا ویزا بھی مفت ہے امریکہ کا بھی مفت ہے مولانا صاحب آ جاؤ پیر صاحب تم بھی آ جاؤ فلائٹ ہے ادھر رہائش ہے کوٹھی ہے مکان 6 مہینے گزارو چندہ لو جاؤ عمر سائیں بلال نو جدو کافر مار دے سانا حضرت مقداد پار کر دینا دور عمر سائیں کافر جدو مارنا نا بلال پاک نو تے چیخاں اٹھنیاں کدے صدیق اکبر پاک آ جاندے چھڑا جاندے بلال نو کدے کوئی ہور حضور دا غلام آ جاندے پر اے عمر میں جدو لا الہ الا اللہ پڑھ اسلام وچ آیا نا کافر مینوں مارن دا آغاز کیتا 3 دن تے 3 راتاں آئے عمر مینوں مار رہے کافر 3 دن تے 3 رات ایک کافر تھکدا دوسرا آ جاندا تیسرا آ جاندا دسواں آ جاندا چیخاں اٹھیاں آئے عمر مینوں کسے چھڑایا ہی نہیں 3 دن تے 3 راتاں دے بعد کافر تے مار مار تھکدے رہے بدلتے رہے پر آئے عمر میں مار ضرور کھادی پر لا الہ الا اللہ تو میں پھرے ہی نہیں آخر کافر جب تنگ آ گئے انہاں اگ بالی اگ دے دارے جب تپڑ لگ گئے پلڑ لگ گئے اے عمر میرے انہاں کپڑے اتار چھڑے انہاں اگ دے دارے تے کنڈ پھر میں مینوں لٹایا اے عمر صحیح میرے جسم دا خون بہ گیا ہے چربی پگھل گئی خون دے نال چربی دے بہاؤ دی وجہ نال اگ دے دارے بجھ گئے اے عمر جڑے ڈال میری کنڈ تے ویکھے نہیں اسے اگ دے سڑن دی وجہ نال پڑھنے پر میں محمد لا الہ الا اللہ چھڑیا نہیں کیونکہ عاشق صادق سی سخی پیر بہو بولیا فرمایا عشق دی آگی ہٹا بالری اتے عاشق سے سکھی میں سن کے جاری جگری بچ آ رہا
ہر عشق نصیبی کہیں دے کلمہ شریف دی حقیقت مقداد اگ تے کان کھڑا بیٹھا پر لا الہ الا اللہ چھڑیا ہی نہیں. ہن ایک اور بندہ ہے جڑا مدینے رہندا ہے. سن دے بھائیو کیونکہ آپ فلم نو حقیقت سمجھتے وینے تے محمد دا دین سننے ڈرامہ سمجھ اوے ایویں مولی آندے یار چھوڑو تساں ایویں مولی آندے. واہ واہ مسلمان واہ واہ مسلمان واہ واہ مسلمان. میں بابا ایک ویکھا گجران جیل دی ملاقات سی ساڈا اوتھے برادری دا کوئی بندہ پڑا. میں اوتھے گیا تے او تسبیح لئی پھرے بابا بڑا رش. او ساڈے کول بھی آئے آکھدا سی کلمہ سنا جندہ ہونا نا صحیح کلمہ یعنی زبر زیر دی غلطی نہ ہونی. او جدو سننا نا بابے تے انہیں اس طرح کرنا جدو ہونا غلط زبر زیر دی غلطی ہونی ان پھر انہیں اس طرح کرنا. ساڑھے کول بھی آیا آسا بھی سنایا اگے گیا آسا انہوں ویندے رہے قسم نال اکثریت دے سامنے جدو گیا نا تے بابے ان کی ساڑھے تے لفظ کلمے دے سدھے 7 بالاں دا باپ ہویا بیٹھا ہے کلمہ سدھا لفظاً زبر زیر دی غلطی ویچ لگی کھلیے او نہیں سدھی کر سکتا. لا الہ الا اللہ محمد رسول اللہ کے پڑھ دیں کوئی اس طرح پڑھ دیں کوئی او نہیں سدھی. دعائے قنوت نہیں ہونی 7 بال جا کے ابو پوتر پرنا کے پھر بھی غسل دے فرداں دا نہیں پنجایت بیٹھے ہوئے تے بڑکا مار کسی نو بولن نہ دے تے جے میں ہنے ابو بند کرتے او کام شروع کر دے نا دعائے قنوت سننی تساں جوتیاں چھاڑ تے بج مسلمان تے فلم ویکھنی ہوے ٹھٹر ڈانگا جھال تے بڑا لا الہ الا اللہ پڑھن والی قوم دا حال ہے والا چانن چڑھا کھڑا ہے. واہ واہ فقیر واہ واہ فقیر. ہور ٹی وی کو نیڑے کر مولوی کو دور کر ہور کر. اے حضرت مقداد دے کلمے دا حال دسے ہاں سڑ گیا پر چھڈا. او بی بی بڑھڑی سمیہ جدے والی بگن پھر دے بڑھڑی او دیا بھر بھٹی بگے ہیں کمزور کمر ٹیڑی پر ایمان جوان ہے. مار مار ٹل لالا تھک پیا ابو جہل پر بی بی کلمہ فرمایا تو جنہ کرنا کر. اٹھ نال بنی کھلا دوویں لتا مشرق مغرب کہندا سوٹا ماراں گا جسم 2 ٹکڑے بن جاتے چھڈ دے. فرمایا کر آپاں تے ایک تھپڑ تے چھڈن والے کلمہ کوئی برادری دے پیچھے چھڈی کھلائی کوئی مامے دے پیچھے چھڈی کھلائی. ہن ایک اور بندہ جڑا مدینے رہندا ناراض تے نہیں ہو ہاں جے ناراض بیٹھو سبحان اللہ چاہتا مدینے رہندا ہے تے اوندا نام بڑا ہی سوہنا عبداللہ کی نام تے رہندا کتھے مدینہ دور دا سوہنا اوندا نام بھی بڑا سوہنا ہے. اور حدیث پاک وچ عبداللہ نام رکھنا اپنے بالاں دا ان دی بڑی فضیلت آئی اس نام دی بڑی فضیلت آئی ہے. تیرا اندائی مدینے لا الہ الا اللہ محمد رسول اللہ بھی پڑھتا ہے کلمہ شریف پڑھتا ہے لیکن انہوں مدینے دے کافر نہ تے کٹ دیں نہ کوئی تکلیف دیں تے نہ انہوں اپنا وطن گھر چھڑن تے مجبور کر دیں بلکہ وہ کلمہ پڑھتا ہے تے انہوں کول بٹھا کے تے شابشہ دیں دینا دن واہ بھائی واہ
بڑی گل واہ بھائی واہ انہوں دن شابشاں ہن اے راز کیے بھئی بلال کلمہ پڑھے او کٹیوے سلمان پاک کلمہ پڑھے ماں پیو گھروں کڈے مقداد پڑھے کافر آگ دے انگاراں تے لٹاون ای پڑھ دے ای عزت پائی کھلائے اینو شابشاں دن کلمہ ہے کہ جے اے نہیں کٹیندا مڑ بلال دا کیا قصور ہے اوئی نہ کٹی وے کیویں سائیں اوئی نہ کٹی وے سلمان گھر نہ چھڈے تے جی اے بلال مار کھمدا ہے کلمے دی وجہ نال مڑ اے کھاوے جدو ہے ایک نا ترجمے چ کمی دا فنا لفظاں دے اندر کمی دا فا کلمہ ایک کے پر رولا ایتھے پیا بندا ہے ایک پڑھ دین او کٹین دین تے اے پڑھدا ہے اے عزت پیندا ہے اے نہیں کٹیندا ہن اے راز کھولنا تے کھولنا اللہ دے قرآن نال جی کھول چھڈا جیا واہ وہ رب سونا تو نے نہ بولن دے مول صاحب کو ویکھا کر کو مہربانی کر ساری گلاں سٹے تے مول صاحب نا تے رب سونا کیوں شرماوے سارے پردے منافقاں دے لا دتے تو نہیں نہ لان دینا رب لا دیتے قرآن رب فرمایا میں اس ظالم نو چھپن نہیں دینا اینو لکن نہیں دینا میں اینو کٹ دینا اس بے ایمان نو بے ایمان تو دھوکا اسلام نال کر سکنا ہن راز کی تھی اے لعنتی مدینے دے سارے منافقاں دا وڈیرا سی ایندا لقب رئیس المنافقین سارے منافقاں دا سردار لا الہ الا اللہ پڑھدا سی پر دل نال مل کے نہیں سی پڑھدا خالی زبان تے پڑھدا سی اندر کلمے دا انکار کردا اسلام شرع شریف نو مندا نہیں زبان تے اقرار اندر انکار زبان تے اقرار اندر انکار کافراں دے نال مل جاندا ہے حضور دے یارا کھول کے آ جاندا ہے انہاں نال ملدا تے آندا میں تواڈے نال اج کافراں نو جا ملدا انہاں نو آندا میں تواڈے نال رب العالمین اس بے ایمان دی بے ایمانی نو کھولا اللہ دا قرآن آیا وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ اللہ دا قرآن آیا اللہ قرآن فرمایا وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا جدر منافق لوگ ایمان علیہ نال ملاقات کردل انہاں نو اندنا ساتھ حد نال وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ جدر اپنے شیاطین والعلیٰ جباندل شیاطین مراد کفار لوگ انہاں دے قول جباندل انہاں نو اندنا ساتھ حد نال انہاں نو اندنا ساتھ حد نال ایک گل کہیں دسی ایمان والا نو آندے نا سا کافراں نو آندے نا یعنی اے منافق بے ایمان اے پاسے دوئے رکھتے دو رنگا ہوندا نا کافر ادئی ادئی اگر منافق دا کوئی اور معنی بندا تے تواڈے چوں کوئی بندہ سیاںا تے او مینوں دسے بھئی منافق آندے کہنے ماں تے اللہ دے قرآن والا معنی دسی بھئی ادئی چلو میں سمجھانا تواڈے پنڈ چون دو پارٹیاں ایک ککڑالی انتخابی نشان ایک پوڑی آلی مثال پہ دے تواڈا ادھا پنڈ ہوئے ایک پاسے تے ادھا پنڈ ہوئے دوسرے پاسے تے وچوں ایک بندہ وہ ادھئی دا مارتے ٹور جاوے تے رات تو آنو پتہ لگ جاوے بھئی ادھئی آسائنو ویکھا ادھئی آیا بیٹھے تو ساؤنو کیا اکسو
یہ گل اللہ قرآن کی جا رب بھی یہ گل قرآن کی پہلا سپارہ خود شاہ پڑھ لا جی اللہ فلم تو پیچھے ہٹ توفیق دے وے تینوں اس پاسے تے اس بننے آ پر تینوں تو فرصت ہی نہیں ملتی بیٹھا تیرے پیچھے سجن کانڈتے ہو آندہ اگلی تا وے کہ اندے جو نے قتل کرنا تو ٹورتے سے اندے جگہ انہیں ٹھمکا لانا ہے تو کدے ویکھا نہیں ہونا تو ویکھ کتے انہاں دے کپڑے ادھے ہونے تو چال کرتے 7 گھنٹے مک جا سے نہ پر تیرے دل دیو حسرت نہ مک سے کیسے اگلی ویکھا تینو قدر تینو موقع ملنے پیچھا پلٹن دا اللہ دے قرآن دی تلاوت زیارت دا فقیرہ تو تے دن بدن اگاہ جا رہے ہیں نا تیرا متھا مہاڑ اگاہ ہے توڑ جا تینو اس شیطان چھڑنا ہی جہنم جتے عبداللہ بن ابی پہ اچھا ہون دو میں پاس سے رکھے تو کی بن سی ان نشانی کہاں دسی کتھے دسی سپارہ پہلا وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا دعا ما ایمان لایا ہے وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ جدن جا علیحدہ ہوندہ نا اپنے او کافران انہاں نو آندہ اے ہون منافق نشانی ایک دوسری آیت بھی پڑھا مومن تا ہے کوئی مان لیندہ پر آپ ڈھیر پیشاں آئے بیٹھے چلو اللہ دا قرآن دوسری آیت رسواج اعلان دیکھی کردہ عبداللہ بن ابی منافق داڑھی بھی ہے تسبیح بھی پھیر رہی نمازہ بھی رکھتا سی مدینہ دے تاجدار دے مگر آن کھڑو کے نمازہ پڑھتا ہے تسبیح بھی پھیرتا لا الہ الا اللہ بھی پڑھتا ہے داڑھی بھی ہے پگ بھی ہے تسبیح بھی پھیرتا ہے نمازہ بھی پڑھتا ہے نیکی دی گلاں بھی کرتا ہے نیکی دی گلاں بھی کر لیندا ہے حضور دی بارگاہ دے اندر اپنے بیلی لنگوٹی یار انہاں نوں رلا کے آ کے بیٹھ جاندا ہے حضور دی بارگاہ دے اندر آ کے اپنے ایمان دا اقرار کردا ہے اللہ سونے قرآن اتارا تھلے بولدا بیٹھا ہے حضور دے سامنے آ کے بولدا بیٹھا یا رسول اللہ میں اللہ تے ایمان لے آیا میں آخرت نو بھی مننا میں اللہ نو بھی مننا میں مومن حضور دی بارگاہ دے اندر اقرار بھی کردا سی اللہ دا قرآن آیا رب فرمایا حبیب دی گلاں تے نہ جاویں ومن الناس من یقول آمنا باللہ وبالیوم الآخر وما هم بمؤمنین اللہ دا قرآن آیا اللہ فرمایا حبیبا اجڑے تیرے کھلا تے آتے بیٹھے نا سب مومن اللہ نو من لے آخرت پہ یقین ہے آسا مومن ہے اللہ قرآن اچ مہر لا چھٹی جنوں کوئی توڑے ہی نہ ہو اللہ فرمایا حبیب رکھ اپنے آپ نو مومن رکھے وما ہم مومنین اے مومن ہو سکتا ہی نہیں ہے خون ماری بیٹھے وما ہم کیا ماننا ہے اے مومن کیوں کلمہ پڑھ دے مومن سر مارو کلمہ پڑھتا ہے پر مومن کیوں مندا نہیں سائیں فرمایا نا حضور پڑھنا لے سارے مومن ہن اے پڑھدا ہے پر مندا تے مومن کہاں فرمایا مومن کو کتھے یقین ہے تو احمدہ نات ایمان ہے اچھا ہوں کلمہ پڑھتا ہے پر مومن نمازہ نبی دے مگروں پڑھتا ہے مومن کوئی نہیں تسبیح اقرار بھی ایمان میں مومن ہاں میں مومن ہاں میں مومن ہاں میں مومن ہاں یہ بھی آندہ ہے پر مومن
کوئی نہیں. کیوں؟ اے لعنتی پاسے دوئے رکھے تے اے کام بلال اور نعوذ باللہ جی اگر وہ کر دے نا تے او کٹی میں نہ انہاں دیا جڑیاں چمڑیاں لتھیاں نہ تے کوئی آگ دے اتے جنہاں دیا جسم سڑن انہاں ایک نو من ہاں انہاں دوئی پسند کیتی نہیں تے اے لعنتی اے دعا پاسے اللہ رہا تا عزت کافر دی نگاہ چ پا گیا پر رب دی نگاہ چ ذلیل ہویا مرے. مرن دے بعد دا جنازہ محبوب خدا پڑھایا ہے اپنا قمیص کفن وچ دتا ہے قبر چ اتارا ہے دعا منگن دا ارادہ بڑے رب سونے قرآن دے 10ویں سپارے دی آیاتاں اتاریاں رب فرمایا حبیبا نہ منگے اس بے ایمان واسطے 70 وارا دعا منگ سے میں رب قبول نہ کرسا اے ڈڈو بے ایمان کتو بے ایمان دعا کر شاءاللہ کوئی ڈڈو بے ایمان آئے لڑتی آنکھیں گا مولی صاحبہ بڑی عجیب گل ہے آشا تے 70 سال ہو گئے کلمہ ہکو پڑی ودے تے سونی ودے اے وہ کلمہ حج بھی پڑھتا نمازی بھی پڑھتا پیر بھی پڑھتا امام بھی پڑھتا کلمہ ہکو ہے تو 4 دسے بیٹھے چار ونڈ کی تھی یعنی کلمے دیا 4 گروہ دسے نہیں 4 گروہ تو کوئی بچو مکھا میری نام جو پیر مہو بولے تے مرتے من توجہ ہے صحیح بلال پڑھدا وچوں عبداللہ کی تو پڑھدا اتوں تے گل اتوں وچوں والی ہے کلمہ اتوں بھی ہوندا ہے تے وچوں ہوندا ہے یہ گل پیر بہو کیتی فرمایا زبانی کلمہ اے یارا ہری کوئی پڑھتا اتے دل دا پڑھتا کوئی جتھے کلمہ اچھا دل دا پڑھیے زبان ہلینا کوئی زبانی کلمہ ہر کوئی پڑھدا تے دل دا پڑھدا اتو وچ والی گل آ گئی ذوق نال بول سبحان آقا نامدار دی حدیث سنا حضور نے فرمایا جڑا تساں مولیاں تو سن دیو نا من قال لا الہ الا اللہ دخل الجنہ جس نے لا الہ الا اللہ کہہ دیا جنت میں گیا سن دیو جس نے لا الہ پڑھ لیا کہہ دیا وہ جنت میں گیا مولانا صاحب تو میں کموڑ عبداللہ بن ابی جہنم کیوں گیا جب ہر کلمے والے جنت جانا جس نے لا الہ کہہ دیا بھائی جنت میں گیا پھر عبداللہ بن ابی جہنم میں کیوں گیا تو مڑو نو کڈو اوے اونوں کڈو کٹ دیا آپ ہی بیچ ہر کلمے والے جنت کو نہ جانا یہ حدیث پاک کی وضاحت آئی پر ملا دا کم ہے کیونکہ فقیر دین پورا دستا
ملا صرف وہ دسدا ہے جتھے نو فائدہ ہوئے، لگانے سے ملے گا بھائی، بولو لگانے سے ملے گا 25,000% دو تو جنت لو، اور تو 5 روپے دے دیں دے نا، جڑے ناراض ہو سبحان اللہ، واقعی حقیقت ناراض ہو، اچھا تو ناراض، اچھا تو ہی کہیں نہیں ہو وچو ہی کہیں، آمین، اللہ اے میرے آقا نامدار نے فرمایا بل قال لا الہ الا اللہ مخلصا دخل الجنہ، حضور نے فرمایا جڑا لا الہ الا اللہ نو خالص بڑے گا انہوں لا الہ الا اللہ ضرور جنت لے جاوے گا۔ صحابہ عرض کردے سونے مل اخلاص ہو خالص لا الہ الا اللہ کی ہے، میرے آقا نامدار نے فرمایا جنہ چیزاں نو اللہ حرام کیتا ہے قرآن انہوں نے بیان کیتا ہے، آ حلال آ حرام آ حلال آ حرام آ پاک آ پلید، جنہ چیزاں نو اللہ حرام کیتا ہے قرآن بیان کیتا ہے، کلمے پڑھنا اللہ خالص کلمہ پہ دسنا، اللہ دیا حرام کردہ چیزاں دے اکا نیڑے نہ جاوے۔ اے خالص ہے تے جڑا حلال ہی کھاد دیا وے تے حرام ہی پنجی آوے، پاک ہی تنی آوے، پلیت تے لا الہ الا اللہ دے تسبیح پھیری آوے، لا الہ الا اللہ، انہوں منافقت فی العمل آگا، اے عملی منافق ہے۔ ہون آپ میں نے آپ دا کلمہ موت سر پئی کھلیے چلو ایمان تے بچا جا، عمل تے ساڈا ایمان اسلام والا کوئی نہیں، پر اے پھکا ایمان والا تے بچا کوئی رتی ماسا، نصیب آوے تے گوانڈی نو خود دعوت دیون جا والا ڈھورا شوراں دی ویلے نال جانوراں دی کر گنو جنگا مگار باش تے جدوں مولوی آوے تے گوانڈی نو روکنا گل نہیں کٹدا نیڑے کدے خدا یار یار عالم آیا تک عالم وہ بہم مارے تھا کبھی گال واہ مسلمان واہ مسلمان، علامہ اقبال دے روح تڑ، کیونکہ فقیر دیکھ دے، ہاں فقیر عذاب قبر بھی دیکھ دے، اگلے جہان دا ہر معاملہ فقیر دی آنکھ دے سامنے رب کھول دیں دے، جڑا اگلے جہان تے دید رکھی بیٹھے تو میں لکے پہ قلندر جدو حال میں کب مسلمان دا آپ دنوں تڑپ کے فرما رہے یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو، یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو، تم سبھی کچھ ہو بتاؤ کہ مسلمان بھی ہو۔ تمدن میں ہو تم نصارا، تہذیب میں ہو یہود، یہ کیسے مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائے یہود۔ واہ وہ قلندر واہ وہ قلندر، ذوق لاکھ سبحان اللہ۔ ہن آپا وینے اپنا کلمہ آ جا بھی آخر آپ بھی تے لا الہ الا اللہ کو 50 سال تو پڑھدا ہے، کوئی 60 70 تو کوئی 20 30 تو، ہن آپ دا تے کلمہ ویکھیے بھئی اے اتوں ہے کہ وچوں، ہاں کیونکہ جماعتاں دو ہیں، ایک رحمان والی ایک شیطان والی، ایک ابراہیم خلیل اللہ والی، ایک نمرود والی، ایک موسیٰ کلیم والی، ایک فرعون والی، ایک کربلا دے حسین والی، ایک یزید والی، ایک مومن والی، ایک منافق، ایک جنت ایک جہنم۔ ہن آپ دا کلمہ سیانے فرمائندے بزرگ بھئی بندہ اوہ سیانا ہے جڑا آپ نو ویکھے،
گوانڈی نو تے ویکھنا سوکھا بے ملک منظورا مار خدا بخش دی ستھن ویکھے نا 60 سالاں دا ہو گیا حالی گٹا تو تلے رکھی کھلائے نو پتہ ہی کوئی نہ اے ویکھنا سوکھا تے آپ دے ماننے چ جھاتی مارنی آندھے نا بھئی گوانڈی دا تا نظر آ جاندہ ہے آئے نکا کیڑی دی جنگ جتنا بھی ہوئے نا چھوٹا وہ نظر دا تے آپ دا پہاڑی ہوئے کتے ان آپ پاوینے آپ دا کلمہ تھاکتا نہیں گئے جے اپنے کلمے اپنو کھڑا کیتا اس جماعت جتے حضرت سونا بلال ہے غوث پاک ہے میرے علی ہے خواجہ اجمیری ہے انہاں فقیراں والے پاسے مومناں والے پاسے ہیں تے مڑتے آپا شکر پڑھسو اللہ دا اللہ تیرا احسان ہے بھاویں ککھ رقبہ زمین نہ دتی دولت نے دتی صبح بھوکے شام بھوکے تیرا شکر ہے کلمہ تے ایمان تے خالص دتا ہی رہتا ہاں سا ویکھی بیٹھے فیرون دے سونے دے مال نے بلال دی ککھاں دی کلی پر او لعنتی جہنم پیا سڑدا ہے تے سونا بلال جنت دی نعمت پیا استعمال ایمان وڈا کول دھرتی سونے دی بن کے نہ کول دھرتی سونا بن کے تیرے تابع تھی ونجے ایمان وڈا یہ دولت لب گئی نہ قدم خدا دی دوواں جہاناں دا تو بادشاہ بیٹھا جی ایندے تو معروم ہے نا تے جہاز وچ اڈ کل دنیا تے شاہی کر نمرود آندا فقیر ہے مفلس ہے ماڑا ہے جہنم دا بالا آپا وینے آپ دا کلمہ جے آپا ایمان والے پاسے ہیں نہ وچو مان کے اس جماعت وچ مڑ اللہ دا شکر کرسوں تے جے اللہ نہ کرے اپنا پاسا او بندا ہے جتھے عبداللہ بن ابی گیا پیا مڑ آپا توبہ کرسوں تے کلمے نو نویں سیرو مڑ وچو مان کے کیا او جیسے جنازہ پڑھایا نہ سونے تے 1000 بندہ کھلا پچھو او منافقاں دا تے سونے دے برکت ہوئی جنازہ پاک دی سونا جدو پیچھے ہٹے نا تے انہاں چ 800 بندہ منافق جیڑا آنا ہاں او اتو والا انہاں کھا یار اپنا وڈیرا تے نبی پاک نال کردا رہیا دھوکا ایدے ہی رل جاندا اودے آپاں نوں تے سردار دا سارا پتہ ہے او مرو او سردار دا آپاں نوں اوے اودے ہی رل جاندا تے ایڈا سونے کرم چا کیتا جنازہ پڑھایا مرو مکالا تسا چھڈو تو دی تسا وچوں سدھے مومن بنو 800 بندہ سونے دے قدمہ سونا اے ویکھائی کلمہ چا پڑھا سانو ڈڈو مسلمان بنا جا اے اتو والا ہو رہی وچو والا کلمہ ہو رہی اے او تو نصیب ہوندا ہی جدو کامل پڑھاوے بول سبحان اج لا الہ الا اللہ پڑھنے آئے میں کلمہ پہ کھولنا مت سمجھ آ جاوے میں تیرے کو تھبے روپیہ لین نہیں آیا میں تیرے کو داد شابش تیوابہ قرآن نہیں آیا میں تیرے محمد دا سچا دین اسلام کلمہ کھول رہے ہو مت مجھے مسلمان میں چکے دے اندر بات جاوے دل دی کھڑکی کھل جاوے اج لا الہ الا اللہ پڑھنے ہیں خیر آج تمہیں کی کرا لا الہ الا اللہ کوئی پیر کوئی لا الہ الا اللہ پیر رسول اللہ پڑھتا کوئی مولوی رسول اللہ کو مشت پچھے کو پدے دے پچھے میں تیرے محمد دا کلمہ سمجھا بنایا وہاں کسی نے سامنے نہ رکھیے وہ پرستی ہوئی محمد دا دین اسلام قرآن پہلو رکھے باوے پیرو پہلے دین مر پیرے پیرو دو بننے جو دین اسلام ہونا کے بعد نکلا پھر منافعین کو نہ بننا تھا محمد دا دین نو بننے اے پیر محمد دا دین منسی شریعت دا اکرام خریسی آسائنو منفع تجیے شریعت نو کانڈ کیتی بیٹھ ہوئے نہ مڑ پاوے زمانے دا جیدہ پیر ہوئے آسائنو کونا بنتوا تا محمد دا قرآن
پر اتھے الٹی گنگا پیر داڑی دے نال موچی چوائی بیٹھا ہوئے تے بیوٹی پارلر تو خشبوں والا تے آیا بیٹھا ہوئے قوم ڈٹی مرشد اور مول صاحب او ساڈا پیر تو عبداللہ بن ابئی نو ویکھ لو تے پتہ نہیں کہ کرو تو زاگڑا ساڈا پیر ایڈی داڑی تے نماز نبی تے مگرو پڑھدا رہیا ہوئے ہوئے آپا تے جُتیاں چوم چوم تے گھسا ماری آ جہنم تم نہ پہ ناراض تو نہیں ہو کیونکہ قوم مسلمان بڑے لاڈڑے ناراض ہو جائیں تو کیڑی گل تو سچی تھی او مرو کوڑ تے ناراض ہو کوڑ تے حاکم کوڑ مارے ناراض ہو پیر کوڑ مارے ناراض ہو مولوی کوڑ مارے ناراض ہو اور صاحب سے حیا نہیں ہوندا جھوٹ بولنا باپ کوئی ابا جی مہربانی کرے جھوٹ ہے جڑا تسی گل پہ کر دو میں کو نہ مندا جھوٹ ہے پر آپا ہن آپا کھولیا اپنا کلمہ ہے لا الہ الا اللہ پڑھ لے مومن تے نماز 5 فرض دی اللہ دا قرآن ہے سچا محمد دا اسلام 5 نمازاں فرض حاکم تے پیر تے مولوی تے عوام تے حکمران تے ماڑے تے چنگے تے محتاج تے کوئی نماز فرض مرد ہوے عورت ہوے فرض محبوب خدا نے فرمایا تواڈے نال 7 سال دے ہو جاون نماز دا حکم کرو گے 10 سال دے ہو جاون سختی کر کے پڑھاؤ تاکہ ہڈاں دے وچ رچ جاوے نماز نہ چھٹن نماز فرض ہے مومن تے فرض ہے صبح پڑھتا ہے ظہر پڑھتا ہے عصر پڑھتا ہے مغرب پڑھتا ہے عشاء پڑھتا ہے 5 نمازاں مومن جدوں ادا کردا ہے رب رحمان راضی ہوندا ہے میرا مومن مان بیٹھا میرا حکم نماز والا صبح بھی پڑھی پیشی دیگر نمازیں آمین عشائی پڑھی ہن 5 نمازاں پڑھ لئیاں کون راضی ہن نمازی نماز پڑھتے نا عشاء توجہ میرا رکھنے صبح ہی پڑھیے پیشی دیگر نمازیں عشاء اسمدان لینے او پڑھ لئی اس چک علی مسیح تے چوں ہن باہر نکلدا پیا بوआ ٹپا باہرو تسبیح پھیردا جاندا ہے نمازی بھاوے کوئی ہے پیر مولوی ملوک ایم پی نواب کوئی ہے تسبیح پڑھدا جاندا عشاء دی نماز پڑھی جاندا ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا ٹردا ٹردا چک علی بازار جس لے چاؤ کے جایا تو ہوٹل تے ملوکوری چلائی بیٹھیا فلم کیونکہ بندے چاہ او دو اس ہوٹل تو پی دو جیتے چاہ دے نالو فلم چلدی پیا تے نمازی اوری پھٹے تے باہر رہنا تے ملوکو آواز اچھی کر بڑی سوادی فلم ہے لا الہ الا اللہ لا الہ لا الہ فلم ہن فلم تے کون راضی جی فلم تے شیطان نماز تے جدوں اسا پڑھسو نماز اللہ راضی شیطان ناراض جدوں ویکھسو فلم شیطان راضی اللہ ناراض ایک دی منسو تے دوسرا تے مڑ آپاں نماز وچ اللہ راضی فلم 3 گھنٹے ویکھی پاسے دوئے بندن کے ہکو دوئے کلمہ اتوں کے وچوں تے اتوں کون پڑھتا ہے تے میں تے موڑتے نو مشورہ دے تھا نماز پڑھ لئی ہی ہن فلم نہ ہوٹل تے ویکھ نہ گھر ویکھ نہ کسی بیلی کو جا تے ان دی بیٹھک تے ویکھ پاسا ہکو رکھ دو رنگی چھوڑ یک رنگ ہو جا سراسر موم بن یا رنگ ہو جا جی جی
فرماتا کہ میں ویکھیا کئی پیراں نوں مولویاں نوں ویکھا مصلی دے امام تراویح والے میں ویکھ تراویح پڑھایا قوم نوں فلم گھر ویندا بیٹھا ہے قوم کا شابش ویکھ اسے ویندے آئے تو ویکھ نہ تو سانو ہلا نہ اساں تینوں ہلینے آئے تو اودے ویکھ میں ویکھا کئی مقتدی امام نو رلے رلا تے بات یا دل ویکھ پاٹ مولوی صاحب ویکھ تینوں کی واہ واہ یار واہ واہ یار واہ واہ یار تا تے اگے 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 نا پرانے وقت کافر ساڈے مسلماناں نو ویندے تے ویکھدیاں کلمہ پڑھ ہونو سانو ویندے نو آندے نا اساں چنگے ہیں تساں گائے کیونکہ اساں تم پیندے تے شراب مکالا ملدے تے چھڈا تو صحیح اوے سود کھاونا ساڈا کام آ پر تساں ٹپ گئے عزت نچاونا ساڈا کام آ پر تساں ٹپ او سائیں تو خالی نماز پڑھ تو بیٹھا اللہ اکبر بل صاحب میں کلمہ پڑھنا نماز پڑھیے میں مسلمان ہاں کہ عبداللہ بن نبی کے بنا ہاں تو مولد مگر پڑھنا جڑا فلمہ ویکھے تے عبداللہ بن نبی محبوب خدا دے مگر پڑھدا جہنم پہ کھڑ دے رب تیری نماز ویکھنی یاروں کو خود نبی دے مگر نماز پڑھدا رب فرما حبیبا نہ منگے بے ایمان اسدوا تو اج انج دھوکھا اپنے آپ نال پیا کرنا ہے ہن نماز بھی پوری تے فلم بھی منافقت آ گئی ہن اج دے بعد تانوں مومناں تے منافقاں دا کیویں پتہ لگ سی جیڑا کلمے والا نماز پڑھے نا تینوں پتہ ہوے بے حاجی صاحب مولوی صاحب پیر پڑھی جاندا تے فلم پایا نہیں ویندا سمجھائے وچوں تے جے نماز پڑھتے چٹے ننگا رڑے تے فلم ویکھ کے ہوٹل تے بیٹھا کے گھرے بیگم نو بلکہ آ کے بیگم مار اٹھی ویکھ پاٹ سواد دی فلم آندی ہے 50 روپیہ کیسٹ دا 12 تو سُتی اڑ ہن سمجھ اے انٹینا والے کیڑے پاسے جاتے آئے اگلے موڑ پہ اج تے بیلی ہے خدا را جے ویلا واپس آ جا مسلمان جے ویلا واپس آ جا وگرنہ انج مٹ سے کہ داستان تک نہ ہو سی تیری داستان ساڑی اجتاج کافر دیا کدے وہ ویلا سی جے کافر دی در ساڑھے ہاتھ لگ دی تھی نا مڑو کافر دی نہیں سیران دی محمد دے اسلام میں چاہ اور ساڑھے مسلمان نہ دیا کافر دیا کوئی 70,000 تنخواہ لے رہی ہے کوئی 50,000 بیٹی کہاں لندن میں بھائی لندن میں آئے کافروں نے تمغہ امتیاز دیا ہے ایوارڈ دیا ایوارڈ میری بیٹی کو ایوارڈ ملا ہے ایوارڈ پھٹ بے ایمانا لعنتی تو کوئی کہے کسی دی ساڑھے پاکستان کسی دی بیٹی نو ملازمت ملے تے بغیر لالچ دے نہیں دین دے وہ کافر تمغے دیتی کھلے بھائیو پیو بوش کیا تے کرنڈیا پات مچھا واڑ تے لائن خیر مچھا کونی لائن کرو دارج مچھا منا تے بیٹھے پیو ملک صاحب چوک صاحب خان صاحب پران صاحب بیٹی کو تمغہ ملا ہے بیٹی کو پھٹ بے ایمان میاں صاحب بول گئے عرض کھڑی ہو جائے بے ایمان نو ویکھیا فرمایا بے غیرت دی او یاری نالو سنگ خودو دا چنگا او بے شرمی دے مرغے لالو سنو ساگ سرو کپڑے نہ ویکھی کوٹیاں نہ ویکھی انہوں عزت ویکھی بھئی تھی کتھے کلمہ دینا ہوئے
کیونکہ آپ جڑی دید وینے نا آپ اوتری دید وینے اوتری بکھو یار چودھری صاحب دی کروڑ روپے دی ٹوٹی ہے کروڑ روپے میں سے مالو کورا کھل گیا کوٹھی 7 کروڑ دی ہوئی اے نہیں ڈٹھا بھائی دھی دلن کافران دے کول کافران دے کوٹھی سے کوٹھی ہوں دی دیکھ تھے آپ دے تروڑی کھلا ہے او مٹی آلے یہ چنگے نہیں غیرت دا کھامنا ہوئے نا تے ہکو دیکھ دا چاو نہیں بڑے تے ہوئے بغیرتی دا دلے پان دا ہائے تے مڑ سونے دی دیگے چ پکا ہویا ہوئی ہوتے ساری بھی کھامے اور رانا تے جہنم دا بالن عذاب بن کچھ اور لگ دی پئی نہیں آپ پیسہ دے لیں چودھری ہو رہا سہی لندن چونا 70 کروڑ گھلا چھوٹے پوترا بھائی واہ اچھا ہن پاسے کتنے بڑے نماز تے فلم کلمہ اتو وچوں ہن اتو پڑھنا چاہیے کہ وچوں پاسا ایک رکھنا چاہیے نماز پڑھ لئیے فلم نہ یاراں کولو بیٹھ ویکھ نہ گھر ویکھ نہ ٹبر نو وکھا تے نہ چوک وچ ویکھ ہوٹل تے انہاں بند کرے اس بے ایمان لانا تے چاہ میں پینی تے نہ چلے بند کرے خیر آپ تے نیکی تے لڑا نہ لے نا پوتر داڑھی تے رکھے رات میں سویرے میں تے کو ڈٹھا نا داڑھی تے میں تے کو گھروں کڈ دے میں اپنے مسلمان اپنے کی دے لڑنے تھے پکڑا ہوتے کام سونا واہ واہ فقیرہ ٹر گیا قدم خدا دی کتھو لبیے بزرگ فرمان دے نا لکھاں واٹ دے بلب چاہتے مومن لب جو مسلمان لب اتھے بیٹھے 15ویں صدی بیٹھے ایمان بچامنا اوکھ ہاں ماجگاں باچ جاسی کوٹھی مکان باچ جاسی ایمان اوکھا بچتے آج جاسا ملاد کرنے آخری گل ہے 5 واجب ہے ملاد کرنے کی کون را دی ملاد 50 دیگاں 25,000 والا مولبا سڈا اگے سنڈے مجھی گائیں وک دیا نون مولبی کہر دی آواز جو چل رہی ہے وہ منڈی پٹی جی ظالمہ اس محمد دے قرآن نو وچ کھلا جس تے حسین 72 دیتا ہے پر اگو ساڈا وہ اندر دا کیونکہ کلمہ اندر ہوئے نا تے قدم خدا دیا جیڑی انگریز کار بنائیے نا کار اے چل دیئے نا جدو رات کو اے دیا لائٹا اگو نہ ہون منزل تے اپڑسی ٹویا ٹبا ککر ہے پہاڑ ہی کو اگو نظر آسی ہون اون 2 بتیاں کار دے اگو رکھیں بھئی رات کو چل دیئے تے تینو دس دیئے بھئی سڑک سجے پہ مڑ دیئے کھبے ٹوئی بریک مار جم پئی ہن انگریز دی بنائی گڈی تے اس بتیاں رکھیاں بھئی تے کو راہ دا ٹبا ٹویا خطرات نظر آون تے اے کلمہ محمد دا جس ویڑے اندر ایمان دل وچ وڑ جاندا ہے نا اے وی اکھ کھول دیندی آ غیرت آ بے غیرتی تے جی اندروں نکلا ہوئے نا موڑے بے غیرتی نو سمجھ دے ترقی 70,000 تنخواہ ترقی اے نکل جو گیا اتھے جو انیرا تھی گیا اے اندر ہوئے تا چانن کریا ایمان نالے اندروں نکلے شکی دھی یار کو لے کے سکول چو یونیورسٹی چو جڑا بیلی آؤں دا لے کے گھر آئی کھلیے آدھیے ڈیڈی یہ میرے دوست ہیں فرینڈ ڈیڈی کو نظر دا اندھیرا اور ایمان نالے بے غیرتی ہے کہ غیرت تے جی اندر سوچ لا ہوندا کلمہ بڑا ہوندا پھددا جنڈا تے ماردا 5-7 کردا لمبا بے غیرتے مینوں دلہ بنایا مار اونوں تباہ کر چھڈدا پر مسما پیا ہے کلمہ میں ڈیڈی یہ میرا فرینڈ ہے ناصر ان سے ملو ٹھیک ہے ویل ڈن بیٹی تم ادھر بیڈ روم میں جاؤ چائے کافی پیو میں تمہارا انتظار کرتا ہوں بیٹی لاکھ دلانا تے
ہوں آپ دی کوٹھی بیٹھ چو صاحب ماشاءاللہ یہ چپس لگا رکھے چو صاحب ماشاءاللہ یہ سنگ مرمر لگا ہوا چو صاحب ماشاءاللہ ان کی لیٹرین 1 کروڑ لیٹرین پر 1 کروڑ لگا دیا خان صاحب نے بھائی مولویہ کے گال لکڑ دونی مان اللہ سے گال ہے حقیقت تے جیڑی قوم حقیقت نو گال آکھیو اپنے کلمے دا علاج کراوے مہر علی تاجدار گولڑا اپنے مرے ضمیر نو جگاوے میرے آقا نامدار نے فرمایا لا يدخل الجنت دیوس بے غیرت بندہ کبھی جنت میں نہیں جائے گا بھاوے مولوی اور پیر اور خان پٹھان کوئی ہو رہے کسی نے غیرت جنت نال تعلق نہیں جنت دروازہ طرف نکھے داخلہ ممنوع ہے جنت غیرت مندہ دی جاتی ہے جتھے مہر علی بیٹھے مولا حسین بیٹھے 35,000 والا مولبا سڈا 50 دیگا پکائیاں جھنڈیاں لائیاں 3 کلومیٹر لیٹن کیتی ہے کون راضی ہاں او محفل میلاد جس تے شرع شریف دے خلاف کوئی ایک کام نہ ہو اس محفل تے اللہ بھی راضی تھک گئے کیوں پہلے میں تھکا موڑ پوزا اچھا ہون سواد آولا شکر ہے جو آ گیا ہے کئیاں نو سونتے اگلا ہی ٹور جاندہ نہ میں آنا ہوں نہ مولویاں نو میں آنا ہے تقریران دیا دھوڑا نہ پٹو ادھر ادھر شجر کہر نہر بدر گیا آیا مانا صرف کلمہ چا سمجھاؤ جنہوں کلمہ محمد دا سمجھ آ گیا قل دا قل دین محمد دا سمجھ مرو ملال سمجھائی دے ہوتے سے روٹ مرو کلمہ کیوں نہیں سمجھائی ملاد قبول تھا اسی جو کلمہ سمجھا ہو پٹھا عبداللہ بن نبیدہ نبی دے مگرو پڑھے نمازہ قبول نہیں ہوئی ملاد کرنے ملاد تے اللہ راضی اللہ دا رسول بھی راضی شک کی کوئی نہ ہن جائے کیتا ہے ملاد توجہ رکھو پوری آخری گلن جائے ملاد کیتا ہے بھاوے وہ مولوی ہے بھاوے پیر ہے کوئی ہے مہینے بعد 15 ڈیاں بعد ہون پر نائندہ پوتر ہون سڑیندہ نصیبو پہلے سڑائی جعفر ڈگر پہتے ادار لو انہاں دے عقل اینج وجی پئی کلمہ جو نکل گیا اندروں انہاں کدے پوچھے فون کرتے ڈگر صاحب ملاد ہے ٹھیک ہے 35,000 فیس ہے انہاں کدے پوچھے پہ اس مولوی نو اتنا چا آکھن ظالمہ اس قرآن دا حسین دیتا ہے 72 تے ظالمہ اسے حسین علی جس تے قربانی حسین دیتی تو اسے قرآن دا پیتری مگدہ کدے نہ پوچھا ہے ہاں ٹھیک ہے آجاؤ ٹھیک ہے ابھی کرا دیتے ہیں ایمان اللہ سے تیرا ہوئے معشوق محبوب بیلی دوست تے او دا عشق ہوئے تینوں تے کوئی تینوں بندہ کہ بیار آپ دے معشوق دی گال سنا تے مرتون وگو آکھیں 15,000 رکھ موڑ کوڑا ہے کہ سچا عاشق ہن جعفری نبی دا عاشق ملازمی نبی دا عاشق تے ملاد کہندا ہے تے فیس کتنی ذکر مشوق دا تے عاشق فیس 25,000 دے تے اوے عاشق تا آندا ہے میرے یار دا نام لے بھاویں جند کٹ لے حضرت ابراہیم خلیل اللہ بکریاں پجار دے اللہ کا فرشتہ جو آیا ہے اللہ کا نام بلند فرمایا ہے سینے ٹھنڈ پا گئی خلیل اللہ فرمایا یارا مڑ میرے رب کا نام ہے فرشتہ کہنے لگا کی دے گا فرمایا تارے ور تیرا دے دیا گا تینوں ہو گیا تیرا بن گیا تارے ور تو مالک اللہ کا نام بلند کیا ابراہیم نے سینے ٹھنڈ پا گئی
رکھ لے لانتی آندن پہلو پنجی ہوں کوڑن کے سچے قوم سڈن والی انی اللہ اللہ اچھا اڑ جائے کرایا نہ ملا دو تے سٹیندا مولبے دے اوتے ویلا شاباش شاباش ہن سردی کھلا نصیبو ہن اون دے اوتے سٹدا تے آدھے ہاتھ ٹٹ تے آ ہن نصیبو تے کون راضی ثواب ہے ملاد ثواب تے کنجری نہ جامنا ہوں یہ نال رکھی کلا ہوں چودھری آ ملوکا پیرا ہوں میں تیرا ملاد کراونا ویکا خسرے نہ جامنے ویکا میں جاوا صحیح حاجی صاحب حج کر رہا ہے میں کہنا حاجی ویک نالے ویک سود کتنا کھندا کپڑے والی دکان تے جا داڑھی بننی بیٹھا نا او دے سی 700 نو سوٹ حاجی اور کول جا 900 وہ آتا جڑا 1.5 لاکھ لایا ہے اتوں کٹ سا ہن کنجریاں بھی کلمہ ہی پڑھدا کھلا ہے ملاد شادی تے کنجری آئی ہن منافق دی پہچان ہو گئی جیڑا ملاد کراوے اسے تے قائم ہو جاوے کنجریاں والے پاسے نہ جاوے وہ آکھے میں مسلمان ہاں نبی دا میں ملاد کرایا ہے میں مومن ہاں کلمے نو میں مان کے پڑھے نہ میں اور کنجری باہروں ہٹ کے نچاساں نہ میں خسرا نچاساں نہ میں ڈھول کٹساں نہ میں آپ دی عزت نچیساں نہ دھی نہ بہن نہ ماسی نہ نانی نہ ڈاڈی میں کوئی دلہ ہن ایسے تے قائم ہو جاوے آکھے میں نچاتا ہی نہیں کلمہ مومنہ والا ہے تے جے ملاد کراوے اور کنجری نچاوے خسرا نچاوے ڈھول بلاوے گھر کھلواوے شہر کے اندر عزت نچاوے دی بہن نچاوے ماں نچے دے مافی نچے دے دی نچے دے بہن نچے انڈیا دی کیسر لیاوے دی بوا کھڈا کے ساس کے جمر مار او مینوں اکھن دے لعنتی اللہ وے جڑا غیر دے سامنے بھی پیا نچاندے اسلام وچ عورت کجا مرد دا نچنا حرام ہے سونے نبی دا سچا فرمان ہے مرد نچ سکتا ہی نہیں اتنے تو اسلام مردوں جھومر نہیں مارن دینا مرد کا نچنا حرام ہے خدا مرد کا نچنا اتنے اج پھر پہ نچتے مسلمان بھی ماسٹر پہ نچنی ہے اسلام فرماتا ہے نچنا خدا سچی پتریر پتریر کے سامنے نہ آوے او اسلام آندا ہے سکی پترے ڈوئے برائے نا ایک دی دھیے ایک دا پوترے تے او پوتر دھی جڑے انہاں دوواں دے ہیں نا او ایک پائی دے سامنے نا میں پردہ تے پیرائی آدا نچ ہن میں جناب نو پوچھنا جے میں آکھاں تاں تو اکھے سے گاہ کڈدا گاہ کڈدا تو آپ دی زبان نال من بھئی جیڑی بی بی نچے اونوں کیا دیو 17 بندے بولن ہن آدھے سارے بیٹھے ہو تے سویرے تو میرے کلے دا نام دسنا سارا کنجری ساڑے تے لگا گیا ہاں رات سن دے کھڑے اچھا سنو سنو میں لغت دیا کتاباں پڑھیاں لغت دیا کتاباں اس دے اندر ہر عورت جیڑی نچے گاوے ہر عورت جیڑی بھی ہے تے گاون تے نچن والا کام کرے نا اونوں کنجری آتے ہاں کیا اندر ہاں لغت دس دیے لغت دیا کتاباں پڑھ ہر نچن والی عورت نو کنجری آکھ دیں گے ہر گندے گھر ہوے نچے تے کنجری پیر کے گھر ہوے نچے تے کنجری عالم دے گھر ہوے نچے تے کنجری مصلی دے امام دے گھر ہوے نچے تے کنجری
سا اصل پلید نہ ہاسے یار دس میں نو ایتھوں پجائے تا بیٹھے محمد نے ملاد وچ ایک بندہ کھڑا ہوتا میں نو دس اپنا خون دیور کی شاید پرائی نچاوے اے گلا بات ویکھدا رہ جاوے مڑ محمد دا غلام سناوے سلمان جو ہے جی عزت الکسے غیر میں اکھ چوکھے نہ اکھ کڈ لگی اے مسلمان او نچا رہے ویل سٹھ رہے ڈھول تا نوان دا یہ چمبڑا نوان لائے مرے موت نہیں بھی آئی تے کو ڈاکہ پرانا گھنتے آگے دمک پوری نہیں بنے لا الہ الا اللہ لا الہ ان میں تیرا کلمہ ویکھاں کہ تیرا کرتوت ویکھاں ہاں تو بائیاں نصارہ نو دھوکہ دے سکنے ملاد کرا لیا ہونے ہیں نجارے ہیں لا الہ الا اللہ یہ دھوکے جا سکتے ہیں میں کوئی نہ آساں کیا عزت ناچ رہی ہے ویل پہ سٹی دے پیر سٹ دیں جائے اللہ ہدایت دے اے چل پائے تھے عوام بھی چل پائے یہ ڈنگن ہاں یہ مرن یہ ڈنگن میں کو آج ایک بندے دا سپیر آیا سے قوالی شروع کی تھی اتھے انہاں دے جڑے مرید ہیں انہاں دے گھر قوالی شروع دھمال نہ پائے رہی ہیں مرید نہیں رلے پیر قواریاں دے ہاتھ پاتے ڈسکو ڈانسر آئی ایم ڈسکو ڈانس آئی ایم ڈسکو اور اللہ تو بھی خدا دی طرف بے ایمانا اے پیر مریدنیاں دے وچ کھلو کے جمرہ مرے دے ہن جیڑے انج ہن او تے میرے تے کبڑی سے گال ہی کڈھیندا گال ہی تے جیڑے ہن نہیں کو نہیں انہاں کھانا چنگا رگڑا پٹا مقالہ تھی انہیں تو دا سانو یا بدنام کیتا ہے ایسا پیر ہے ایسا کام نہیں کرنے ہیں ایسا اللہ دا دین شرع دے مطابق چل رہے ہیں بھئی مانو تو دا سانو یا بدنام کیتا ہے اچھا ہون عزتہ ناچ رہی ہیں جاگ دے بیٹھے ہو 5 بجتے 17 6 بجتے 17 تھی چلنا ہے یا 5 بجتے 5 تھی چلنا ہے او امدے سال میرے نال ثنا خان تشریف لایا مشتاق احمد چشتی صاحب رفیق سفارن او نا شریفی پڑھ سے میں ان تقریر مقار ہے تو سانتے میں مسلمان بیٹھے ٹھیک ہے اپنا لڑائی دشمنی بننا سانجا کوئی نہیں اپنا بننا سانجا تے لڑائی پئی آئی تے آج تو آیا بیٹھے میں کہا پینڈ رشتہ رال گیا لا الہ الا اللہ تو مسلمان ہے میں مسلمان ہوں میں خیر خائی پہ کرنا تیرے سامنے شیشہ پہ رکھنا بھئی یار اجے ویلے محمد دا کلمہ سدھا دل نال پڑھنا ہیں ہن میں پوچھنا یار مسلمان او مسلمان عزت نچ رہی ہے او نچا رہا ہے ایک کام شاباش دا کر رہا ہے یا لعنت دا کر رہا ہے غلامی میں بشر غیرت کا معنی بھول جاتا ہے پہن کرتا ہوں لعنت کا خوشی سے ایک کام لعنت دے بے غیرتی دے او نچا رہا دی عزت پتر دی شادی تے پیرائی نچا رہا ہے یہ کلمہ اندر ہوندا تے اے پھڑدا انہوں اس ڈھول والے نو پھڑدا کجا جے کتے بول بولے کے ساڈ لے آندا تے پھڑ لیندا تے پھڑدا لمبا مار مار چھوٹے دو منہ ایک چکر دا بے ایمان میں تینوں جاگے چ دلہ ہی میں نظر آیا اولان سے تو میری ادھیاں نچاونا نکل بھئی مانا مار مار آگا آپ دیا جا نچا پر میں دیا میری ادھیاں تو نچاونا لما کجورا پر کتوں او نچاندہ ہے دھی دے اتے خود پیو ویل سے ڈاڑھی بھی نچ دیا ڈاڑھی لا الہ الا اللہ فرشتے لانتا گھت دے اسے ڈون دیوارا نہ چاہندہ ہے ٹرالیاں دے وچ بیٹھے ہیں آدھے چ بیٹھا ہے اتھائن گاون گویندہ بیٹھا ہے برات پہ جان دیے سے مسلمان دی بکھو دی
قرآن آکھا تینوں ایویں شادی کر، حدیث آکھا ہے بابے فرید کو کانڈھا گھلا ہے بھائی اے طریقہ ہی شادی دا، سارے کام مکالے ہندو والے کیتی کھلے کلمہ رسول دا لائیاں اڈے تے نبھائیاں، لا الہ الا اللہ رسول کا عاشق تے بلیڈ مچھاں تے داڑھی تے رلے چلدا کھلا نائی کو بکوا ڈونڈی والا مرے کتھے رہی میں کھاجن مچن لانا لائیاں اڈے کلمہ رسول دا لباس کافر، کلمہ رسول دا فلم کافر دا، کلمہ رسول دا ڈول ہندو سکھ دا، کلمہ رسول دا بے پردگی کافران ہندوان سکھان، سکھ دی عورت نچے ہندو دی نچے اور کافر دی نچے تے اس لا الہ الا اللہ پڑھے پڑھا نالے دی بھی دھی نچے یار تے موڑ فارق تے لب ہوئے۔ ہن آج دے بعد مومنٹ تے منافق دا پتہ لگ گیا ہے میلاد تو بعد دھی نہ نچاوے نہ خسرا نہ ڈھول شادی اونج کرے جی میں اللہ رسول دی رضا تے موڑتا ہے وچوں تے جی میلاد تو بعد ٹھمکے تے خسرے تے وچ جناب ٹرالی دے وچ ڈھول والا تے حال حال تے سیرو ڈنگے تے پورا پنڈ پیا ویدا ہوٹل تے کھریا چا چا تے دینا تے نتھوا بکو دی ویکھے نا چھوڑ سر تے بہت سونی ایک کم غیرت دے بے غیرتی دے میں تینوں اے ہوئی دعوت غیرت دے ونا ہے کہ عزتاں محفوظ رکھ نہ ڈھول والا ساڈ نہ نچا تھی بہن دا پردہ شریعت اے با حیا ہوے پردے چ ہوے اے گھر روے اینو غیر نہ ویکھے اے ڈھول مول اسلام وچ کوئی نہیں نہ ایندی اجازت ہے اینو منافقت آکھدے نے ادو میلاد تے ادو کنجری اے منافقت فی العمل تے میں جناب نو اے کلمے دی دعوت دیاں گا اس دی جس کلمے تے اللہ سانو جنت دینی ہے او خالص کلمہ اللہ ساڈے نصیب کرے آسا رب والے پاسے ہی رہ جاویے ہیں نیکی کریے اچھائی کریے جے جرم ہو بوے توبہ ٹھیک ہے کلمہ تینو بلال دائی سنایا ہے مقداد دائی سلمان دائی عبداللہ بن ابی دائی آپ والے کلمے دا حال ہی ویکھی بیٹھے اتو والا ہی دسا ہے تے وچو والا ہی دسا ہے ہن تیری مرضی اتو پاڑ تیری مرضی وچو پڑ تیری مرضی کنجری نچا تیری مرضی میلاد کرا تیری مرضی میلاد کرا تے مڑ اتھے ہی پکا رہ جا کنجری نہ نچا نیکیاں کما کیونکہ تو اپنی قبر تے میں اپنی قبر تو حساب دینا ہے اپنا تے میں حساب دینا ہے اپنا یار زندہ صحبت باقی آخری کلام تقریر دا اختتام میرے نال نعت خواں ہے نسنا نہیں بھجنا نہیں جتی نہیں چامنی دعا ہو سی سلام ہو سی تے لنگر شریف ہو سی نعت سننی ہے ٹک تے جی آنکھوں تا وقت دینا اچھا سلطان فرمایا نال کو سنگی اساں سنگی نہ کریے اتے کھل نو لاجی نہ لائیے کاواں دے بچے ایک دے حل سن سن دے بھوے موتی اچے جی چگائیے لکھ تقریراں سنائیے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ثنا خان رسول محترم محمد